الحمد لله وكفى والصلاة والسلام على شمس الضحى بدر الدجى صدر الأولى نور الهدى فكان قاب قوسين أو أدنى فقد قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم في جنات يتساءلون عن المجرمين ما سلككم في سقر قالوا لم نك من المصلين فقد قال الله تبارك وتعالى في شان حبيبه ومحبوبه ومخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پورے مجمع دے اندر جے تک آواز ویندی پئیے کوئی بھی زبان خاموش نہ راوے جیری مٹھی زبان اللہ نے اپنے ذکر واسطے تے کو تمے کریتیے اون زبان دے نالوں دے سونے نبی دی ذات تے رل کے درود پاک چا پڑھسوں اللہم صلی علی سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلوا علیہ شہنشاہ ارض و سما بلغ العلا بکمالہ وصف رخے والدہا کشف الدجا بجمالہ قرآن با اخلاق کش گواہ حسنت جمیع خصالہ صدقاً یقیناً راسخاً سارے مل کے پڑھسو صلو علیہ وآلہ یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد خدا بزرگ توئی قصہ مختصر کی ہمان بگانی دنیا دا کی ہمان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے تو چا سجنا متاں دوجا سہا تیرا نہ آوے نہ تو رب دی یاد بھولا سجنا جڑے دنیا تے خان سڑا گئنی او بھی نال تا کچھ نہ چا گئنی جڑے سیج پلاتے ہے اسم دے ہم ستے خاک تے دیرا لا سجنا اگر قسمت وچ پھر کہنی تے پندھ مدینے دا ڈھیر کہنی اگر قسمت وچ پھر کہنی تے وال پندھ مدینے دا ڈھیر کہنی میں آپ ونیا تے ون نہیں سگدا کالی کملی والا صداوے تا دیر کہنی میرے نہایت واجب الاحترام واجب القدر عزیزان عظیم مکرم دوستو ساتھیو بزرگو علماء کرام مفتیان کرام نعت خان حضرات دعا ہے اللہ رب العالمین دی ذات لم یزل دے کولوں اللہ پاک اسے سارے مسلمانے دا ٹوراونا رلبانا قرآن خانی کرنا ذکر و اذکار کرنا سونے نبی دی ذات درود پاک پڑھنا اللہ پاک اپنی پاک بارگاہ منظور و مقبول فرماوے
اللہ پاک ان تمام اعمال دے تو پھیلوں سارے پیارے مامو جان حاجی فتح محمد تگیانی عمرانی دی قبر دے اتے اللہ پاک کروڑ ہاں رحمتیں دا نزول فرماوے دوستو اتنا بڑا مجمع آیا بیٹھے کہندہ منہ ہے اوتا لگا گئے اوتا لگا گئے قبر دے اندر لیکن آج کتھو کلو بندے آئے بیٹھے دور کلو آئے بیٹھے اگر او ویندہ ہاں ان دی چاہت ہائی طلب ہائی محبت ہائی پیار ہائی لوگے دنال اخلاق چنگا ہائی تے آج اوتا کہیں نہیں رہدا بیٹھا پر اے لوگ کتھو آئے بیٹھے نہیں تھا جمع تھا بیٹھے ہیں یہ صرف اخلاق ہے انسان سب کو بہترین چیز انسان دی اخلاق حسن اخلاق ہے اگر اخلاق چنگا ہے تو لوگ جرا دنیا تو انسان ویندے نا حضرت سیدنا جبریل امین زمین تے آکے وزٹ کریں دے لوگیں کو سن دیں کہ انہیں دی کیا گال ہے ایک کیا کھڑے آدھے وہ بندے دی خاطر جرا دنیا تو پردہ بٹھا گئے اگر وہ بندے آدھے کر رہے ہیں یار یہ تو بڑا چنگا ہاں انہیں اخلاق چنگے ہاں غریبیں دے نال یتیمیں دے نال مسکینے دے نال ہمسائیں دے نال ہر ایک دے نال تو بڑا اچھا ہاں یارو اے نہ ونیا تھوڑی دیر بھی آجا رہے ونیا دنیا تے ایدی تساکوں ضرورت ہے اللہ پاک فرمائیں دے جبریل زمین تے گیا ہمیں دے بارے میری مخلوق کیا کھڑی آدھی ہے یا اللہ مخلوق آدھی کھڑی ہے چنگا بندہ ہاں اللہ راضی ہوئے اسا راضی ہیں رب فرمائیں دے اچھا میری مخلوق آدھی کھڑی ہے اسا راضی ہیں رب فرمائیں دے وہ مخلوق ہے میں خالق ہاں میں بھی راضی تھی گیا اگر میری مخلوق راضی میری مخلوق اگر راضی ہے میں بھی راضی ہاں اپنے بندے دے ہوتے اگر مخلوق آدھی کھڑی راضی ہے جارے تا گندہ ہاں برا ہاں حق ہمسائے دے نال برا ہاں ایک دوجے کو تنگ کریں دا ہاں لوگیں دے رستے بند کریں دا ہاں یہ تا لوگیں دے نال دا اخلاق چنگا کہنا ہاں آج گئے ہفتہ پہلے ٹرونیا دنیا تے کوئی ٹھنڈا کاوے ہاں لوگ اگر برے الفاظ نال کھڑے بیان کر رہے ہیں اللہ رب العالمین دی ذات کو جبریل آدھے تری مخلوق اندے ہوتے تو پریشان ہے ناراض ہی رب فرمائے دے مخلوق ناراض ہی تو میں خالق بھی ناراض میں بھی ناراض ہوں دوست اخلاق بنا پڑا اگر اخلاق چنگا ہے دنیا دے ہوتے تو سب کو اچھا انسان تو ہی میں تیرے اخلاق دی وجہ کو لوگ دور کو ہو سنجے کو سنجان دے نہ ہو سے او مخلوق آوے سی دوستو اللہ رب العالمین دا قرآن پاک ارشاد فرمے دے فی جنات یتساءلون میں اپنے خطاب کو سمٹیں دا این صرف ایدی لفظی معنی دے اندر اللہ رب العالمین دا قرآن پاک سب وحدہ کیا پہ اصل پیدا کیوں ہے دنیا تے کیوں ہے کرن کیا ہے اصل مقصد کیا ہے اساں تا سے رحمان کو راضی کرن پر نکل پے ہیں شیطان کو راضی کرن واسطے انسان تو اساں تا سے رب رحمان کو راضی کرن ہن اساں لگے کھڑے ہیں کہندے کٹے شیطان دے کٹے او آدے مسجد نہ ون جو ہوٹلے تے باندے ٹائم ہے پیا او آدے موبائل دے قرآن نچا ٹائم ہے پیا اوندا آکھن من دی دس یار کتنا مخلوق نوجوان بیٹھے کتنا فجر قرآن چاہتے دس کتنا فجر کو اٹھ کے پہلے ٹچ موبائل چاہتے دس تا صحیح ذرا اپنے دل وچ سوچ شیطان دے موبائل دے رب دے قرآن دے شیطان دے جو ہوٹلے تے بہو رب دے نماز پڑھ اللہ رب العالمین تے کو قرآن پاک دے اندر بار ادا کرے انسان میری عبادت کر نماز پڑھ نماز پڑھ سے نماز دے اندر میں اللہ دی عبادت جڑا کرے سے تیری معراج محبوب کو معراج کرمی آسمانے تے سر کے ان دی امت کو معراج اتنی زمین تے کھڑ کے نماز پڑھتے نماز دی حالت میں اللہ کو معراج کرویندا دوستو اللہ دا قرآن 29 سپارہ دے فی جنات یتساءلون کل جنت دے وچ رہن والے لوگ ایک سوال کرے سن کیا اکسن ان المجرمین ما سلککم فی سقر یار دنیا تے کٹھے رہ دے آسے ہکا وستی ہے ہکو محلہ ہے شادی تے کٹھے ڈوک تے کٹھے سکھ تے کٹھے آسے آج کیا وجہ ہے اسا جنت تو سا جہنم اتھا کیوں نہ کھڑا تھی گئے وہ کیا جواب دے سن وہ بھی اللہ دا قرآن اللہ میرے آقا علیہ السلام دے غلاموں 5 منٹ دی خاطر توجہ دے نال سن سو جرا وہ جواب دے سن تیرے میری اندر بھی او گال پاتی وین دیئے ذرا اپنے دل دی کھڑکی کھول کے دیکھ اپنے دل دی تختی تے نقش کر الفاظ اللہ رب العالمین دیا نماز پڑھ شیطان دے ہوٹلے تے جل کے کی فلمان دیکھ تیرے کولو ٹائم ہی پیا اللہ دا کرام کلام پاک فرمائے دے جنت دے وچ راون والے لوگ سوال کرے سن مجرمین کولو جڑے جہنم دی بھا دے اندر سڑدے پئے ہو سن جواب کیا ہو سی قالو لم نک من المصلین یارو دنیا تے رہ کے اسا آزان دے الفاظ تا سن دے آسے
کنے کنے دے اندر تا اللہ اکبر جا صداواں انجاہن، حیا علی الصلاۃ جا صداواں انجاہن، رب آدھا او تواری کامیابی نماز دے اندر ہے، او تواری کامیابی میں اللہ دے گھر دے اندر ہے، تو نہ سمجھدا کھاویں تو ادا میں کامیابی پیسے دے اندر ہے، بلڈنگ بناون دے اندر ہے، نانا اگر کامیابی گلیں دیتا صبح کو شام تک اللہ رب العالمین دا صد مارن والا بندہ تے کو صد مرے دے، پانچ دفعہ دس دنیا تے کوئی ایو جیا محبت کرن والا تا دستا جرا آکھے یار دین دے اندر پانچ دفعہ میرے در تیا میں تیرے نال پیار کرے دا، تیرا پتر بھی پانچ دفعہ تے کو نہیں سڑے دا، لیکن ایک رب العالمین دی ذات ہے جری بندے دے نال اتنا محبت کرے دیے، ایک دین دے اندر پانچ دفعہ بندے کو آدھے آ میرے نال گالی کر، آ میرے نال گفتگو کر، تیرا دکھنا ہے میں رب کو آکے سنوا، تیری گالے میں کو آن کے دسا، لیکن کہنا آج ٹیم کہنی جنا من مٹی دے تلے ون کے سن سے پیچھے آگ سے یا اللہ محلت دے میں ہاں رب العالمین فرمائے سی ہونتا نام اعمال دے رجسٹر بھی بند تھی گئے، ہونتا گال بھی ختم تھی گئی ہے، آخری گال حضرت بہلول دانا رحمت اللہ تعالیٰ علیہ بہت مجذوب گزرین کنا لوگاں نے انہیں کو بازار دے اندر بازار دی زینت لٹھے کہ ایک